تیرے پیاریاں دا چراغا کرن دا جڑا تہاڈی سنت ادا کرن دا سانوں تیری بارگاہ وچ پیش کرنے کو بولو آمین یا اللہ جتنے دوست حاضر نے سب نو خیراں عطا فرماؤ خوبیاں عطا فرماؤ آمین محبوبیاں عطا فرماؤ آمین کرم عطا فرماؤ آمین۔ اپنے پیاریاں دا فضل عطا فرماؤ آمین جس طرح حضرت فضل شاہ فکر عالم نے عطا فرمایا اپنی رحمت کے نال یا اللہ سانو اپنے ہی شغل چ مشغول رکھنا جس طرح اپنے پیاریاں نو اپنے شغل چ یا اللہ سانو دوری تو دور رکھنا اور حضوری دا شرف عطا فرمانا آمین جس طرح بزرگان دین نو عطا فرمایا یا اللہ سانو پاک دامنی اور مقام دعا عطا فرمانا جس طرح حضور پر نور غلام رحمان سیکٹری صاحب نو عطا فرمایا یا اللہ ہر مقام تے ساڈی اس طرح ہی حفاظت فرمانا جس طرح اپنے پیاریاں نو یا اللہ سانو دین چ بھی آسانیاں عطا سانو دنیا چ بھی آسانیاں تقسیم کرنے کا شرف یا اللہ ساڈے عملاں وال مت دیکھنا یا اللہ ساڈیاں خطاواں وال مت دیکھنا اپنی عطاواں یا اللہ شیطان شرارت تو محفوظ رکھنا اپنی رحمت تو محفوظ یا اللہ